اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفرِ کربلا دے سلسلے دے وچ اسی اج آخری مراحل دے وچ داخل ہو چکے ہاں۔ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی عظمت اور اسی انہاں دی جیہڑی ہے، انہاں دا تعارف کس حد تک کران دے وچ کامیاب ہو سکے ہاں، ایہدا فیصلہ تے تسی کر سکدے ہو۔ لیکن میرے پاک پروردگار نے، جیہڑے آسماناں دے اتے فرشتے نیں، میرے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی مبارک زبان دے وچوں اہل بیت اور حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی جیہڑی ہے عظمت اور انہاں دی جیہڑی ہے پاکیزگی، اوہدا بیان جیہڑا وے، اس توں بعد تے کسے دی کوئی اوقات ہی باقی نہیں رہندی کہ اوہ کوئی انہاں دی تعریف بیان کر سکے۔ میرا تے مطلب صرف اینا ہی سی مقصد کہ آن والی نسلاں نوں اسی جیہڑا وے اوہ تعارف امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی ذات دا مختصر تے سادہ طریقے دے نال بیان کر سکاں، تاکہ آن والیاں نسلاں جیہڑیاں نیں شاید اوہنوں سمجھ سکن۔ تے امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے اپنے خطبے دے وچ جیہڑیاں اپنے خاندان دیاں اٹھ صفات، جیہڑیاں کہ کسے ہور خاندان نوں میسر نہیں آئیاں زمین دے وچ، جنہاں دا انہاں نے اظہار، جیہڑا انہاں نے دسیا سی، اوہ جیہڑیاں اٹھ خصوصیات نیں اہل بیت دیاں، میں انہاں نوں پہلے وی کئی دفعہ دہرا چکی ہاں اور ہن دوبارہ دہرا رہی ہاں کہ الحمدللہ رب العالمین، جنہے سانوں ذریت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے وچ رکھیا تے ذریت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دے وچ مستحکم کیتا تے مشیت الہی دا مرکز و محور رب العزت نے بنایا۔ اسی اوہ واں جیہڑے صفا دی اولاد ہاں۔ اسی اوہ واں جیہڑے کعبے دے بچے ہاں۔ اسی منیٰ دے ہاں۔ اسی دین دے وارث ہاں۔ اسی وارث رسالت ہاں۔ ملائکہ دا نزول ساڈے گھرانے تے ہوندا ہے۔ اور ایہو ہی جملہ کہیا کہ الحمدللہ رب العالمین۔ اسی پچھے حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے رفقائے جیہڑے انہاں دے نال صحاب سن، انہاں دیاں شہادتاں دا، انہاں دا مختصر تعارف دے نال ذکر کیتا سی۔ ہن خاندان بنی ہاشم دے جیہڑے 18 افراد جیہڑے اس جنگ دے وچ جیہڑے سن، اوہ شہید کیتے گئے۔ انہاں دے اسی صرف نام ہی دساں گے، کیونکہ اوہ کسے تعارف دے محتاج نہیں نیں۔ نمبر 1، حضرت علی علیہ الصلوٰۃ والسلام دی اولاد، جناب حضرت عباس بن علی علیہ الصلوٰۃ والسلام، غازی علمدار جنہاں نوں کہیا جاندا ہے۔ نمبر 2، حضرت عبداللہ بن علی علیہ الصلوٰۃ والسلام۔ نمبر 3، حضرت عثمان بن علی علیہ الصلوٰۃ والسلام۔ نمبر 4، حضرت ابوبکر بن علی علیہ الصلوٰۃ والسلام۔ نمبر 5، محمد بن علی علیہ الصلوٰۃ والسلام۔ نمبر 6، حضرت عون بن علی علیہ الصلوٰۃ والسلام، اولاد امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ نمبر تے حضرت علی اکبر علیہ الصلوٰۃ والسلام بن امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ اٹھویں نمبر تے حضرت علی اصغر علیہ الصلوٰۃ والسلام بن حسین علیہ الصلوٰۃ والسلام۔ یاد رہوے کہ آپ دی عمر اس وقت 6 ماہ سی۔ ہن اسی اولاد عقیل ابن طالب علیہ الصلوٰۃ والسلام جیہڑے نیں، اسی انہاں دا جیہڑا ذکر کرن لگے ہاں۔ جعفر بن عقیل، عبدالرحمن بن عقیل، عبداللہ بن عقیل، محمد بن ابی سعید بن عقیل، عبداللہ بن مسلم عقیل، محمد بن عبداللہ بن جعفر، عون بن عبداللہ بن جعفر۔ اس توں اگے اسی انہاں لوگاں دا ذکر کر رہے ہاں جنہاں نوں اللہ تبارک و تعالیٰ نے لعنت دا مستحق قرار دتا ہے۔ القرآن، جدوں منافق تہاڈے کول آندے نیں تے اوہ کہندے نیں کہ اسی گواہی دینے آں کہ بے شک تسی اللہ دے سچے رسول ہو، تے اسی جیہڑے اللہ تے تہاڈے تے ایمان لیائے، تے اللہ خوب جاندا ہے۔ لیکن ایہہ اللہ دی جیہڑی گواہی دے رہے نیں، ایہہ اللہ گواہی ایہہ دے رہیا کہ ایہہ منافق نیں اور یقیناً جھوٹے نیں۔ قرآن کریم نے کنہاں کنہاں لوکاں دے اتے لعنت کیتی اے قرآن پاک دے وچ، ایہہ میں ذرا اوہدی تفصیل جیہڑی اے نا، اوہ قرآن کریم وچوں لئی اے تے اوہ میں تہاڈے اگے بیان کرن لگی آں۔ نمبر 1، اللہ تبارک و تعالیٰ تے رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ایذا، تکلیف دین والے لوک، جنہاں نے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نوں دکھ یا تکلیف دتی ہووے، اوہدے اتے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا اے کہ اوہ اللہ دی رحمت توں دور کر دتے گئے نیں اور اوہ لعنت کیتے ہوئے نیں۔ جس طرح کہ ثابت اے کہ میدان کربلا دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جیہڑے نیں، بکھرے ہوئے والاں دے نال تے آپ دے سر مبارک دے وچ، آپ دے بالاں دے وچ مٹی پئی ہوئی اے اور آپ جیہڑا وے خون شہیداں میدان کربلا دے وچوں اوہ اکٹھا کر رہے نیں۔ اور ایہو ای بشارت، ایہو ای خواب جیہڑا سی حضرت عبداللہ بن عمر تے حضرت ام سلمہ دوناں نے ہی دیکھیا اور اوہناں نے اس واقعے نوں تحریر وی کیتا۔ ایہہ تاریخ دا حصہ اے تے ثابت ہو گیا کہ جس جس نے وی واقعہ کربلا دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اولاد دے خلاف جیہڑا سی تلوار چکی، اوہ سب لعین ہوئے اور اوہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت توں دور کر دتے گئے اور اوہ لعنت کیتے ہوئے نیں۔ نمبر 2، ظالمین لوک، جیہڑے لوکاں دے اتے ظلم کردے نیں، جانوراں تے ظلم کردے نیں۔ جس طرح کہ واقعہ کربلا دے وچ صرف اہل بیت، بچے، بیبیاں نوں ہی پیاسا نہیں رکھیا گیا، بلکہ جانوراں نوں وی بھکھ تے پیاس دا جیہڑا اے نا شکار کیتا گیا۔ نمبر 3، جھوٹ بولن والیاں دے اتے وی اللہ تبارک و تعالیٰ دی لعنت اے۔ جس طرح کہ فوج لشکر یزید نے ایہہ مشہور کیتا ہویا سی کہ حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام تے اوہناں دے جیہڑے منن والے نیں، اوہناں نے اپنے نانا دا دین جیہڑا اوہ چھڈ دتا اور اوہ نماز نہیں پڑھدے۔ نمبر 4، منافقین مرد تے عورتاں دے اتے اللہ تبارک و تعالیٰ نے لعنت کیتی اے۔ نمبر 5، قطع رحمی کرن والے، فساد پھیلان والے۔ قطع رحمی توں مراد ایہہ وے کہ اپنے رشتے داراں دے وچ جدوں کسے تے کوئی مصیبت آ جائے تے اوہدے نال لا تعلقی اختیار کر لینا اور اوہدی مدد نہ کرنا۔ نمبر 6، کسے مسلمان نوں قتل کرن والے۔ ہن کربلا دے وچ جیہڑے قاتلین سن، امام حسین علیہ الصلوٰۃ والسلام تے اوہناں دے صحابہ کرام تے اوہناں دے گھرانے دے، تسی سوچ لوو، اسی مسلماناں نوں سوچنا چاہیدا اے کہ اللہ تبارک و تعالیٰ اک عام مسلمان نوں قتل کرن والے دے اتے لعنت اور ہمیشگی واسطے اوہنوں جہنم دی نوید رب دے رہیا اے، تے اوہناں دا انجام کی اے؟ نمبر 7، بے گناہ پاک دامن خواتین دی کردار کشی تے تہمت لگان والے دے اتے اللہ تبارک و تعالیٰ نے لعنت کیتی اے۔ سانوں سوچنا چاہیدا اے کہ اسی اپنی عام زندگی دے وچ بڑا آسان سمجھنے آں کسے وی خاتون نوں جیہنوں اسی ناپسند کردے ہوئیے تے اوہدی کردار کشی جیہڑی اے نا، اوہدی کردار کشی کرنا شروع کر دینے آں۔ ایہہ کنا وڈا گناہ اے اور ایہہ سانوں لعنت جنہاں دے اتے کیتی گئی اے، اوہدے زمرے وچ سانوں جا کھڑا کردا اے۔ اٹھویں نمبر تے اوہ مرد جیہدے کول چار گواہ نہ ہون تے اوہ اپنی بیوی دے اتے بدکاری جیہڑی اے نا، اوہنوں ثابت کرن واسطے اوہ لعان اک ذریعہ وے، سورہ نور دے وچ ایہدی تفصیل موجود اے کہ اوہ کس طرح اوہنے لعین کرنا اے اک دوجے نوں اوہناں دوواں نے۔ سورہ آل عمران 3.87 نمبر آیت اے تے سورہ البقرہ 161، کہ ایہو ای اوہ لوک نیں جنہاں دی سزا ایہہ وے کہ اوہناں دے اتے اللہ دے فرشتیاں دی تے تمام انساناں دی لعنت اے۔ سفر کربلا دا آخری تے اگلا حصہ جیہڑا وے اوہ اسی ان شاء اللہ تعالیٰ پیش کرنے آں جلدی تہاڈی خدمت وچ۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ اے، میں اوہدے تے ایمان لیاندا۔